اسلام کی کیا بات ہے، پھولوں کی برسات ہے، حبیب اسلامک سینٹر دین کی یہ اشاعت ہے۔ صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم حق المسلم على المسلم ست اذا لقيته فسلم عليه واذا دعاك فاجبه واذا استنصحك فانصحه واذا عطس فحمد الله فشمته وَإِذَا مَرِضَ فَعُدْهُمْ وَإِذَا مَاتَ فَاتْبَعْهُمْ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ الف اس جہان دے تندیاں تو چرخ چنگ چنگیریاں چگ گئیاں۔ الف اس جہان دے تندیاں تو چرخ چنگ چنگیریاں چگ گئیاں۔ شکلاں خاک دے وچ سما گئیاں اور جدوں چوگاں ناج دیاں مک گئیاں۔ تے پھل لگے جدوں ویل دے بوٹڑے نوں، پھل لگے جدوں ویل دے بوٹڑے نوں، تے لنگرا سک دیاں سک دیاں سک گئیاں۔ محمد شریف یارا ایتھوں کوچ کرنا، تے شکلاں لک دیاں لک دیاں لک گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا عظمت و کبریائی دے ہر قسم دے کلمات اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات عالی واسطے خاص نے، جو اللہ
پوری کائنات دا خالق و مالک، رازق داتا گنج بخش، بگڑیاں بنانے والا، ڈوبیاں تارنے والا، سب دا حاجت روا اور مشکل کشا بھی ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام دیاں بارشاں ہون ساری کائنات دے سردار آمینہ دے لال عبداللہ دے در یتیم حبیب خدا محبوب کبریا پیغمبر بے مثال صاحب شرف و کمال سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے احباب ذی وقار اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعائے رب العالمین ساڈا ساریاں دا خطبہ جمعۃ المبارکہ دے فریضے دی ادائیگی واسطے اول وقت اللہ دے گھر دے اندر جمع ہونا اللہ پاک قبول فرما کے ساڈی ساریاں دی نجات دا ذریعہ بنائے۔ حضرات، اج دے خطبہ جمعۃ المبارکہ دا موضوع انسان دنیا دے اندر زندگی گزاردا ہے، کدی اوندا واسطہ اپنے والدین نال پیندا ہے، کدی اوندا واسطہ اپنے بیوی بچیاں نال پیندا ہے، اور کدی اوندا واسطہ عزیز و اقارب نال دوست و احباب دے نال پیندا ہے۔ الغرض انسان جتھے رہ کے زندگی گزاردا ہے اوتھے اپنیاں بہت ساریاں یاداں انسان چھڈ کے جاندا ہے، لیکن بد قسمتی ہے ساڈی کہ جڑے پھر ساڈے نال رہ کے ایک وقت آندا ہے ساڈے تو جدا ہو جاندے نے، جب تک وہ زندہ رہندا ہے اسی اودے نال محبت بھی کرنے ہاں، وفا بھی کرنے ہاں، ہر خوشی دے موقع تے ہر غمی دے موقع تے انہوں یاد رکھنے ہاں، لیکن جو ہی وہ ساڈا عزیز دوست قریبی ساڈے تو جدا ہو جاندہ ہے، اس دنیا تو رخصت ہو جاندہ ہے، اسی نال ہی انہوں بھول جانے ہاں، انہوں یاد نہیں رکھ دے۔ تو انشاءاللہ میں تواڈے سامنے آج دے خطبہ جمعۃ المبارکہ دے دوران ساڈے جڑے عزیز و اقارب دوست و احباب اس دنیا تو رخصت ہو گئے نے، والدین رخصت ہو گئے، بہنا بھائی چلے گئے، عزیز و اقارب اساتذہ کرام جو بھی دنیا تو چلے گئے، جان والیاں دے ساڈے ذمے کی حقوق نے، جڑے فوت ہو گئے نے اونا دے ساڈے تے کی حقوق نے، انشاءاللہ اس حوالے نال گفتگو کرانگا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ جنہ دے جو عزیز و اقارب اس دنیا تو جا چکے نے اللہ سب دیاں قبراں روشن فرمائے، اور رب العالمین سانو بھی اونا دے حقوق کما حق ہو جو شریعت نے دسے نے اللہ سانو ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ اور یاد رکھیا جے آج تسی اونا دے حقوق ادا کرو گے نا
تے انشاءاللہ تہاڈیاں اولاداں تہاڈے دوست احباب او تہانوں بھی یاد رکھن گے اور تہاڈے حقوق ادا کرن گے. اور اگر آج تسی اپنے عزیز و اقارب دے حقوق ادا نہیں کرو گے کل نو تہاڈے بھی کوئی حق ادا کرنے والا نہیں ہوئے گا. اللہ دی بارگاہ دے اندر دعا ہے رب العالمین سانو سارے آنو صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھنے دی اور اس تے عمل کرنے دی اللہ توفیق عطا فرمائے. میرے اور تسا دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نبی پاک دے درود محبت نال شوق نال پڑھیا کرو کیونکہ ساڈے ایمان دا بھی جز ہے اور ساڈی محبت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام سن کے رب کعبہ دی قسمیں امتی جڑا ہے نا انہوں انج کھل جانا چاہیدا ہے جویں گلاب دا پھول کھل جاندا ہے. اللہ اکبر اللہ. اور میں اکثر کہا کرنا محبت وچ آ کے تاکہ بھلیکھے دور ہو جان مغالطے ختم ہو جان. اللہ اکبر اللہ. حضرات محترم توجہ کرنا محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے. اور جنی اللہ دی تعریف ضروری اونی اللہ دے محبوب دی بھی تعریف ضروری. محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے. اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے. منانا ساڈا کم نہیں ساڈا کم دسنا ہے تبلیغ کرنا ہے. کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے. او دا ذکر او دا چرچا او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے او جیویں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے. اللہ اکبر اللہ. توجہ کیجئے فوت شدہ جڑے ساڈے عزیز دنیا تو جا چکے نے انہاں دے ساڈے تے کی حقوق نے سنیے اللہ دا قرآن. اللہ فرماندے نے کائنات دے لوگو والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. اللہ فرماندے نے جڑے مومن بندے نے جڑے اللہ نو منن والے اللہ دے رسول نو منن والے قیامت دے دن تے یقین رکھنے والے فرمایا اونا لوگاں دی نشانی ہے اونا لوگاں دی خوبی ہے اونا دی اندر خوبی پائی جاندی ہے. فرمایا او جڑے اونا تو پہلے اونا دے عزیز گزر چکے نے اونا دے رشتہ دار دنیا تو جا چکے نے اونا دے پینا پائی دنیا تو جا چکے نے. فرمایا اے اونا نو پھول دے نہیں بلکہ یاد رکھ دے نے. اللہ اکبر اللہ. پتہ چلیا مومن بندے دی اے نشانی ہویا کر دیئے کہ وہ اپنے دنیا تو جان والے رشتہ دارہ نو یاد رکھیا کر دے نے اونا دیا نیکیاں نو یاد رکھیا کر دے نے اونا دیا محبتہ نو یاد رکھیا کر دے نے اونا دیا وفاواں نو یاد رکھیا
رکھیا کر دینے اللہ اکبر اللہ، اور فرمایا یقولون ربنا، اور ہاتھ چک کے اپنے رب دے سامنے گڑ گڑا کے دعاواں کر دینے، اللہ دے سامنے عاجزی تے انکساری دے نال انہاں واسطے ہاتھ چک کے اللہ کو دعاواں کر دینے۔ کی دعا کر دینے؟ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، دعا کر دینے عرشاں والے اللہ جڑے ساڈے عزیز، ساڈے دوست، ساڈے رشتہ دار اللہ اس دنیا تو جا چکے نے، اسی دعا کرنے عرشاں دیا مالکا انہاں ساریاں نو معاف کر دے، اونا دیاں کمیاں کتائیاں تو درگزر فرما، اونا دیاں غلطیاں تو مولا درگزر فرما۔ اللہ اکبر اللہ، وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا، اور اللہ سونیا ساڑھے دل جڑے نے نا، ساڑھے دل فرمایا ساڑھے دلانو اونا جان والے ساڑھے عزیزاں دے معاملے دے اندر اللہ ساڑھے دل پاک کر دے، صاف کر دے، ساڑھے دلان دے اندر اونا دے بارے کوئی نفرت نہ ہوئے، کوئی بغض نہ ہوئے، اللہ کوئی عداوت نہ ہوئے، اسی اپنے سینے اونا دے معاملات اندر صاف کر رہے ہیں۔ اللہ اکبر اللہ، حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اے اللہ دا قرآن آیا، اور قرآن و حدیث تے مطالعے تو بعد میں جڑا نچوڑ کھڑیا ہے، جڑے ساڑھے عزیز دنیا تو چلے جاندے نے، ساڑھے رشتہ دار، ساڑھے دوست احباب، ساڑھے پینا پائی دنیا تو چلے جاندے نے، اونا دے ساڑھے ذمے کتنے حقوق نے، میں اپنے ادنا اور ناقص علم دے مطابق 9 حق قرآن و حدیث وچوں تلاش کیتے، 9 حق میں تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ 9 حقوق نے ساڑھے ذمے فوت شدہ ساڑھے عزیزوں اقارب دے، مسلمانہ دے۔ اللہ اکبر اللہ، آئیے سب تو پہلا حق، سب تو پہلا حق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے۔ کائنات دے لوگوں آئیے توجہ کیجئے، آج ساڑھا کوئی پیارا دنیا تو چلا جاندہ ہے، مثلا باپ فوت ہو گیا، کسے دی ماں فوت ہو گئی، کسے دا بیٹا فوت ہو گیا، کسے دا پائی فوت ہو گیا ہے، اور یار مرنا تے سارے نہیں ہے نا، جیڑا بھی کوئی اس دنیا تے آیا ہے انہیں صدا ایتھے بیٹھ نہیں رہنا۔ اللہ اکبر اللہ، جیڑا آیا ہے انہیں ایک دن اس دنیا تو چلا جانا ہے۔ اللہ اکبر اللہ، لیکن یاد رکھو آج تو تسی اے 9 حق اگر تسی اونا دے ادا کرو گے، پھر تواڈے عزیزوں کارب بھی تواڈے حقوق ادا کرنگے، تواڈیاں اولادہ بھی تواڈے حق ادا کرنگیاں۔ سب تو پہلا حق کیے جڑا ساڑھا پیارا دنیا تو چلا گیا ہے، فوت ہو گیا ہے، اللہ کل چلا گیا، روح قبض ہو چکی ہے، اینج 4 پائی تے لیٹیا ہویا ہے، پھر اے نہ سوچیا کرو مولوی صاحب نو بلاؤ، قاری صاحب نو فون کرو، جی قاری صاحب کتھے جے، مولوی صاحب کتھے جے، ہاں جی کی حکم ہے، میرا باپ فوت ہو گیا ہے، میری ماں فوت ہو گئی ہے، میرا بھائی فوت ہو گیا ہے، میرا بیٹا فوت ہو گیا ہے، جلدی آیا جے، آ کے ذرا غسل دیا جے، غسل دیا جے آ کے۔ اور نہیں نہیں مسلمانوں نہیں، اسی سمجھنے ایک کام مولوی صاحب دے کرنے والا ہے، پر نہیں نہیں میرے پیارے بھائی، ایک کام اولاد دے کرنے والا ہے۔ باپ دنیا تو چلا گیا، ماں دنیا تو چلی گئی، غسل دین واتے تو مولوی صاحب نو لبنا ہے، غسل دین واتے تو حضرات عالمہ نو تلاش کرنا ہے۔ نہیں نہیں، اے حق کے تیرے تے تیرے والد دا، تیری ماں دا، تیرے بیٹے دا، تیری بیٹی دا، تیری بیوی دا، تیرے خامن دا، کہ غسل تسی آپ دیا کرو نا۔ تسی کہو گے حضرت جی کتھے لکھے ہے، آؤ میں تو انہوں دس دیا، اللہ دے پیارے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन बैठिया बैठिया नबी पाक दे आखिरी लम्हात ने, आखिरी कड़ियां, अम्मी आयशा भी कोल तशरीफ फरमा। आका ते अम्मी आयशा आपस च मुहब्बत भरियां गल्लां कर रहे ने। आका फरमांदे ने आयशा अगर मैं पहले दुनिया तो चला गया फिर मैनू गुसल तू देना है। अल्लाहु अकबर। ते अम्मी आयशा फरमांदियां ने हुजूर अगर मैं दुनिया तो पहले चली गई फिर गुसल तुसी मैनू देना है। अल्लाहु अकबर। दूसरी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाहु ताला अन्हा, दार कुतनी दी हदीस है। सैयदा फातिमा रज़ी अल्लाहु ताला अन्हा एंड बीमारी दी हालत च लेटियां होइयां ने ते सैयदा फातिमा कोल प्यारे अली उल मुर्तज़ा रज़ी अल्लाहु ताला अन्हु ए शेरे खुदा नबी पाक दे दमाद हसन हुसैन दे बाबा जान एंड तशरीफ फरमाने ते सैयदा फातिमा फरमांदियां ने मेरे सर दे ताज मेरी वसीयत लिख लो, मैं तुहानू वसीयत कर रही हाँ जदों मैं दुनिया तो चली जावां ते गुसल मैनू तुसी आप खुद देना है। अल्लाहु अकबर। ते सैयदना हजरत अली उल मुर्तज़ा रज़ी अल्लाहु ताला अन्हु ने फौत होने तो बाद सैयदा फातिमा ज़हरा नू गुसल खुद दिता है। अल्लाहु अकबर। अल्लाह पता चलिया सब तो पहला हक फौत होने वाले साडे अजीज दा, साडे प्यारे दा, साडे ते ए आ कि असी ओनू गुसल आप दईए, आप ओनू गुसल दईए, आप ओनू नहलाइए। ओए जवानों मैं तुहानू पुछना चाहना तुहानू वो लम्हात क्यों भुल गए ने जदों छोटे छोटे तुसी होया करदे सी। कहंदे प्यारी मां तुहानू गुसल दिता करदी सी, कहंदे तुहाडी मां तुहानू गुसल दे के एंड जनाब फरश करके अच्छा ते नवा लिबास पा के तैयार करके एंड गलियां दे विच रवाना करया करदी, बाजारां दे विच रवाना करया करदी। मां ने कितनियां मुहब्बतां कीतियां, बाप ने कितने लाड लगाए और सारी जिंदगी मां बाप दी कमाई असी आप खाने आ, सारा कुछ मां बाप दा असी आप इस्तेमाल करने आ। और यार मां बाप दुनिया तो टुर जान गुसल देन दी वारी आंदी है ते तू मौलवी साहब नू लभदा फिरना है। फरमाया नहीं, फौत होने वाले तुहाडे प्यारे दा, मां दा, बाप दा सब तो पहला हक है कि उन्होंने गुसल तुसी आप खुद दियो। आइंदा याद रखो ये गुसल का तरीका सीखो उलमा तो और कोशिश करया करो कि जो माँ बाप दुनिया तो टुर जान, कोई भी अजीज टुर जाए उन्होंने गुसल आप दिया करो। और जदों उन्होंने गुसल दोगे ना तो तुहाडे अंदर भी ये पैदा होएगी सोच कि यार अज मैं अपने इस दुनिया तो जान वाले नू अपने हथी गुसल दे के अल्लाह दे सुपुर्द कर रहा। एक वक्त आएगा अगर मैं अपने माँ बाप नू गुसल दिता है तो मेरी औलाद भी मैनू गुसल देगी। अगर मैं मेरा माँ बाप दुनिया ते नहीं रहा एक दिन मैं भी नहीं रहना। हजरात मोहतरम पता चलिया फौत होने वाले प्यारे दा सब तो पहला हक उन्होंने गुसल आप देना है। अल्लाह अकबर। अल्लाह दूसरा हक फरमाया जदों तुसी गुसल दे लिया कफन पहना दिता है हुण फरमाया ओदी नमाज़े जनाजा विच शरीक होवो, ओदा जनाजा पढ़िया करो, नमाज़े जनाजा लाजमी पढ़िया करो, जरूर पढ़िया करो। अल्लाह दी कसम मैं ऐसे ऐसे बदबख्तां नू जानना, ऐसे ऐसे लाइन ते मरदूद लोगां नू जानना कि जेड़े माँ बाप दा भी जनाजा नहीं पढ़ते, सक्के बाप दा भी जनाजा पढ़ना नसीब नहीं होंदा। हजरात मोहतरम अल्लाह दे वली मौलाना डॉक्टर उबैदुर रहमान मोहसिन हाफिज़हुल्लाह ताला राजोवाल दे अंदर एक जनाजे दा टाइम आया, कारी साहब नू जनाजे वास्ते बुलाया गया। हजरत ने जनाजा पढ़ाया, जनाजा पढ़ाने तो बाद डॉक्टर साहब फरमांदे ने मैनू इस मौत होने वाले बाप दे बेटे नाल मिलाया जाए ताकि मैं तज़ियत कर ला।
افسوس کر لا حضرات محترم پورے جنازے وچوں جتنیاں بھی صفاں سی تلاش کیتا گیا ایندا بیٹا جنازے وچ شریک نہیں ہویا جنازہ نہیں پڑھیا پوچھیا گیا کی گل ہے انہیں باپ دا جنازہ کیوں نہیں پڑھیا پتہ لگا اے دی ماں نے اے دے باپ دا جنازہ پڑھن تو روکیا ہے بھئی کیوں روکیا ہے میرے ابو نے دوسری شادی کر کے میری ماں تے سوکن پا دیتی سی اس وجہ تو میری ماں نے روک دیتا ہے کہ اپنے باپ دا جنازہ نہیں پڑھنا ایسے ایسے بدبخت لوگ موجود نے فوت ہو گیا ہے باپ تے جنازہ نہیں پڑھ دے حضرات محترم جنازہ پڑھو فوت شدہ پیارے دا دوسرا حق او دا جنازہ پڑھو اور جنازہ پڑھو گے نالے حق ادا ہو جائے گا نالے ثواب کتنا ہے آئیے سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری دی حدیث ہے جنازہ ثواب پڑھن دی نیت لے کے جایا کر جنازہ پڑھن جائیں اللہ دی رضا مقصود ہوئے جنازہ پڑھن جائیں تے مسلمان دا حق ادا کرن دی نیت لے کے جایا کر اپنے پیارے دا حق ادا کرن دی نیت لے کے جایا کر آج میری سوچ کیے تہاڈی سوچ کیے ہر بندے دی سوچ یہ بنی پئی ہے اور یار محلے دار دوست برائے عزیز و اقارب نے اگر جنازہ نہ پڑھیا تے گلاں کرنگے اگر جنازہ نہ پڑھیا تے مینوں انہیں سدھے منہ نال بلا نہیں کوئی نہیں اگر جنازہ نہ پڑھیا تے پھر میرے نالوں دی قطع تلقی ہو جائے گی تعلقات ہی ٹوٹ جانگے نہیں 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 اس نیت نال جنازہ نہیں پڑھنا جنازہ جدوں بھی پڑھنا ہے سوچے رکھنی ہے آج میں کسے دا جنازہ پڑھاں گا کل لوگ میرا بھی پڑھنگے آج میں جنازہ پڑھاں گا تے اللہ راضی ہوئے گا آج میں جنازہ پڑھاں گا تے اپنے پیارے دا حق ادا کراں گا آج میں جنازہ پڑھاں گا تے مسلمان دا حق ادا کراں گا اور جنازہ پڑھن دا ثواب کتنا ہے حبیب آبادیو میں تو انہوں اللہ دا واسطہ دے کے کہاں گا اپنا ثواب ضائع نہ کرو ریاکاری کر کے اپنا ثواب ضائع نہ کر لوکاں نو وخان واتے جنازہ نہ پڑھیا کر نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے کسے فوت شدہ مسلمان پائی دے جنازے چ شریک ہوندا ہے اللہ تعالی اس مسلمان نو جنہیں جنازہ پڑھے ہے اللہ تعالیٰ ایک قرات جنہ ثواب عطا کر دینے ایک قرات جنہ ثواب صحابہ پوچھ دینے حضور قرات دا کی مطلب ہے آقا فرماندے نے قرات دا مطلب ہے احد پہاڑ جنہیں نبی پاک نے فرمایا مسلمان پر آدھا جنازہ پڑھیا اللہ تعالیٰ اس مسلمان نو احد پہاڑ جنیاں نیکیاں تا کر دینے تے لیاؤ ہاں دنیا دی ٹیکنالوجی تے مائکروسکوپ تے ٹیلیسکوپ چھوٹے تو چھوٹے ذرے ویکھنا لیاں مشینری لے کے آؤ ہاں تے ٹیل لا لین تے احد پہاڑ دے ذرے میں انہوں گن کے وکھا دے کئیاں میلاں دے اندر احد پہاڑ بہت لمبا چوڑا جنہ نہیں ویکھیا میں دعا کرنا اللہ انہوں نے وکھا دے وے یقین کرو احد پہاڑ بہت لمبا ہے بہت طویل ہے تے نبی پاک نے فرمایا جس بندے نے مسلمان پر آدھا جنازہ پڑھیا اللہ تعالیٰ انہوں ایک احد پہاڑ جتنا ثواب عطا کر دینا تے اسی منہ وکھان جانے ایمان نال دسیا جے سانو ثواب ملتا ہے نہیں آؤ میرے پیارے بھائی اللہ دی رضا مقصود رکھو اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کیجئے نبی پاک نے فرمایا پھر مسلمان دا جنازہ پڑھ لیا جنازہ پڑھ دے دوران نبی پاک نے فرمایا تواڈے تے اس مسلمان دا اگلا حق ہے یا اگلا حق تیسرا حق پہلا حق غسل آپ دیو دوسرا حق دی نماز جنازہ پڑھو تیسرا حق فرمایا اذا صلی تم المیت فاخلصوا لہ الدعاء آقا فرماندے نے اے جڑا فوت ہونے والا تہاڈا پیارا دنیا تو جا رہا ہے ماں دنیا تو جا رہی ہے باپ دنیا تو جا رہا ہے کوئی استاد دنیا تو جا رہا ہے رشتہ دار دوست بیلی سجن دنیا تو جا رہا ہے فرمایا اذا صلیتم علی المیت فاخلصوا لہ الدعاء فرمایا اے دے واتے مخلص ہو کے دعا کرو اے دے واتے اللہ کو رو رو کے دعا کرو جدو نماز جنازہ
जनादा पढ़ दे हो ए वास्ते अल्लाह को रो रो के दी बख्शिश दी दुआ करो, एदी माफी दी दुआ करो, अल्लाह को एदे गुनाहां दी बख्शिश तलब करो, अल्लाह को एदे वास्ते जन्नत दे हुसूल दा सवाल करो। अल्लाह अकबर अल्लाह। हजरात मोहतरम, लेकिन मेरे मुआशरे दे अंदर कानून ही बदलिया पिया है। इंज नमाज़े जनाजा शुरू होंदी है हजरात मोहतरम, 4 तकबीरां ने नमाज़े जनाजा दियां। मैं नाल इस्लाह भी करनी चाहना। नमाज़े जनाजा दियां 4 तकबीरां। पहली तकबीर तो बाद सना पढ़ी जाएगी, फिर सूरतुल फातिहा पढ़ी जाएगी, फिर नाल इमाम कोई सूरत में लाएगा, अल्लाहु अकबर। फिर दूसरी तकबीर होएगी, फिर दुरूद इब्राहिमी पढ़िया जाएगा जेड़ा नमाज अंदर पढ़ने आ। फिर तीसरी तकबीर होएगी, तीसरी तकबीर तो बाद इस वास्ते दुआवां कीतियां जाणगियां, हाजर मैयत वास्ते भी, तमाम मुसलमानां वास्ते जेड़े जिंदा ने और जेड़े फौत हो चुके ने, सारे मुसलमानां वास्ते इज्तिमाई दुआ की जाएगी। अल्लाहुम्मा ग़फिर लि हय्यिना व मय्यितिना व शाहिदिना व गायबिना। हजरात ये सारियां दुआवां पढ़ियां जाणगियां। अल्लाहु अकबर अल्लाह। फिर चौथी तकबीर होएगी ते सलाम फेरिया जाएगा। इंज दा जनाजा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दिन पढ़ाया और लंबा तवील जनाजा पढ़ाया नबी पाक ने, बहुत सारियां दुआवां कीतियां। हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु ने जनाजा पढ़िया, जनाजे तो फारग हुए, रोन लग पै। जनाबे अब्दुर्रहमान बिन औफ फरमांदे ने, काश अज जड़ा जनाजा नबी पाक ने इस मैयत दा पढ़ाया है, काश दी जगह ते मैं होंदा ते जिन्नियां दुआवां नबी पाक ने अल्लाह को रो रो के एदे वास्ते कीतियां ने, काश मेरे वास्ते आप कर दे। अल्लाह अकबर अल्लाह। इतना तवील जनाजा पढ़ाया, पर मेरे तेरे मुस्लिम मुआशरे दे अंदर 1 मिनट पूरा नहीं लगता। 4 तकबीरा भी हो गई ने ते जनाजा भी हो गया है। नहीं नहीं मुसलमानों, नहीं, नबी पाक ने फरमाया तुहाडे ते फौत शुदा मुसलमान दा, तुहाडे अजीज दा हक है, इज़ा सल्लैतुम अलल मय्यिति फाखलिसू लहु दुआ, फाखलिसू लहु दुआ। फरमाया वास्ते अल्लाह को रो रो के दुआवां करो, इखलास नाल दुआवां करो। और नबी पाक ने फरमाया ये तुसी अपनी तरफों नु गिफ्ट दे रहे जे, अपनी तरफों तुसी तोहफा दे रहे जे। और अल्लाह फरमाते ने कायनात दे लोगो, अल्लाह ताला नु इस कायनात दी धरती ते सब नालों ज्यादा अगर कोई चीज प्यारी लगदी है ते ओ दुआ लगदी है, दुआ लगदी है। कि असी दुआ पढ़ते ही कोई नहीं, एंड मिनटा सेकंडा दे विच जनाजा पढ़िया ते हो गया। नहीं नहीं मुसलमानों, दुआवां याद करो। अगर तुसी दुआवां याद करोगे और दुआवां विच अपने अजीजो कारबा ते अल्लाह कोलों माफियां मंगोगे, फिर याद रखिया जे वक्त आएगा तुहाडे बच्चे भी तुहाडे वास्ते दुआवां करनगे। अज आप याद करो, नाल अपने बच्चियां नूं भी दुआवां याद करो। फौत होने वालियां ते आप भी पढ़ो ते अपने बच्चियां नूं भी पढ़ाओ, ताकि कल नूं जदों तुसीं फौत होवो तुहाडे बच्चे तुहाडे पिछे खड़े होण एंड तुहाडे वास्ते दुआवां करन। मैनूं गल याद आई, एक आलमे दीन ने गल सुनाई। आंदे ने मैं एक जगह ते जनाजा पढ़ान गया, जनाजा पढ़ाया, जनाजा पढ़ा के फारग होया। ये फौत होने वाले बाबे दा पुत्र इंज रोई जा रहा है, टाई मार के रोई जा रहा है। मैं क्या जवाना क्यों प्या रोना है? बाप दी जुदाई दा सदमा इस वजह तो रो रहे हैं। कहंदा नहीं नहीं, जेड़ा दुनिया ते आया उन्हें एक दिन जाना ही जाना है। मैनू ओना गम अपने बाप दे दुनिया तो जान दा नहीं हो रहा जिन्ना मैनू गम इस बात दा लगा होया है। फौत होने वाला मेरा बाप है, इन्हें मैनू MBBS डॉक्टर बना दिता है, मेरी तालीम ते खर्चा किया है, मेरे जरूरतां दुनिया दियां सारियां पूरियां कीतियां ने, मैनू दुनिया दी आला तो आला डिग्रियां दिलवा दित्तियां ने, सारे खर्चे मेरे ते कीते, मैं पढ़ गया, आला डॉक्टर बन गया। अज मेरा बाप सामने मैयत पई है, मैं जनाजा तुसी पढ़ाया, मैं बुद्ध बन के खड़ा रहा। अल्लाहु अकबर तकबीरा तो इलावा मैनू होर कुछ भी नहीं सी आंदा। बाप दी मैयत है ते पुत्र कह रहा तकबीर तो इलावा मैनू आंदा ही कुछ नहीं सी।
وہ किवें आवे? माँ बाप ने सिखाया ही नहीं। अगर चाहते हो ना कि साडे प्यारे साडे वास्ते दुआवां करन ते इन्हां बच्चों नूं दुआवां सिखाओ, इन्हां बच्चों नूं जनाज़ियां च लैके जाया करो और खुद भी दुआवां याद करो, बच्चों नूं भी दुआवां सिखाओ। अल्लाहु अकबर। 3 हक हो गए फौत होने वाले मुसलमान दे, साडे अजीज़ो अकारब दे। चौथा हक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जनाजा पढ़ के फारग हो जाओ, फिर कब्रस्तान जाओ, कब्रस्तान जाके इनू अल्लाह दी सुपुर्द करके आओ, ये देते 3 बुक मिट्टी दे पाओ। अल्लाहु अकबर अल्लाह। हजराते मोहतरम गौर कीजिए, तवज्जो कीजिए। आज असी इधरों जनाजा पढ़ने ते नाल ही जनाब पिछा वापस आ जाने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कब्रस्तान जाया करो, जाके अपने अजीज नू अल्लाह दे सुपुर्द करके आया करो। अल्लाहु अकबर अल्लाह। नाले कब्रस्तान जाओगे तुहानू कब्रां दी ज़ियारत होएगी, तुसी कब्रां वेखोगे तुहानू आखिरत दी याद आएगी, तुहानू अपनी कब्र भी याद आएगी, तुहानू अपनी मौत भी याद आएगी। जाया कर कब्रस्तान, कब्रस्तान जाके वेखिया कर मनाजर। कब्रां दे ढेर उचेरे ने, कब्रां दे ढेर उचेरे ने, ओए दस थल्ले बसदे केड़े ने, कुछ तेरे ने कुछ मेरे ने, ए उजड़ियां दा डेरा है। ओए मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते इको फेरा है, इथों नजर बचा के टुर चलिए, और साडा अगे सफर लमेरा है। कब्रस्तान जाया करो। अल्लाहु अकबर। नबी पाक ने फरमाया इनू कब्र दे अंदर उतारोगे ते अल्लाह ताला तुहानू सवाब भी अता करेगा। आका फरमांदे ने जड़ा मुसलमान अपने मुसलमान भाई दा जनाजा पढ़दा है ओनू एक ओहद पहाड़ जितना सवाब, ते जड़ा कब्र च उतार के वापस आंदा है अल्लाह नू 2 ओहद पहाड़ जितना सवाब अता कर देने। 2 ओहद पहाड़। और इतनियां नेकियां के गिनती है कोई नहीं। मुसलमानों इन्हां नेकियां नू जाया ना करो, मुफ्त दियां नेकियां ने। अपने मुसलमान दा हक भी अदा हो जाएगा, प्यारे दा हक भी अदा हो जाएगा, ते अल्लाह कोलों नेकियां ते अजर भी लभ जाएगा। हजरात मोहतरम तवज्जो कीजिए। कब्र च उतारो, उत्ते मिट्टी पाओ, और मिट्टी पान तो बाद ओदी कब्र ते खड़े हो के दुआ करया करो ना। कब्र ते खड़े हो के दुआ करन दा हुक्म है। हजराते मोहतरम जनाजा पढ़न तो बाद दुआ जड़ी है वो कुरान और हदीस विचों साबित नहीं, ना नबी पाक ने मंगी है, ना नबी पाक दे सहाबा ने मंगी है, ना ताबेईन ने मंगी है, ना तबा ताबेईन ने मंगी है। कब्र ते खड़े हो के नबी पाक ने दुआ खुद भी मंगी है, उम्मत नू मंगन दा हुक्म भी दिता है। फरमाया कब्र ते खड़े हो के इहदे वास्ते दुआ करया करो। और मैं एक सहाबी दे बारे पढ़ रहा सा, वो सहाबी इंज दुनिया तो जा रहे ने। गालमन उन्हां दा नाम है अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला नु। दुनिया तो जा रहे ने ते जांदियां जांदियां अपने बेटियां नु वसीयत करदे ने, आंदे ने मेरे पुत्रो मेरी गल सुन लो, जदों मैं दुनिया तो रुखसत होवां, दुनिया तो जावां, तुसी मैनू जदों कब्र च दफना लवोगे ओनी देर तक तुसी वापस नहीं हटना जब तक मेरे कोलों सवालो जवाब ना हो जान। तुसा मेरी कब्र ते खड़े रहना है। कब्र च दफनान तो बाद मिट्टी पान तो बाद मेरी कब्र ते खड़े हो गए मेरे को मेरे वास्ते अल्लाह को दुआवां करनी है। अल्लाहुम्मा सब्बितु बिल कौल साबित, अल्लाहुम्मा सब्बितु बिल कौल साबित। अल्लाह अपने बंदे नू सही सही सवालां दे जवाब देन दी तौफीक अता कर दे। कब्र ते खड़े होके दुआ करो, तवील दुआ करो, उतनी देर तक वापस बेटा नहीं जाना जब तक मेरे को सवालो जवाब ना हो जान। हजराते मोहतरम कब्र ते खड़े होके दुआ करया करो, लंबी दुआ करया करो, तवील दुआ करया करो। ए जिहड़ी वसीयत मैं तुहानू सुनाई है एक सहाबी रसूल दी वसीयत है अपने बेटियां नू। हालांकि नबी पाक दा सहाबी ते है ही जन्नती है, ए जन्नती सहाबी
اپنے بیٹیاں نو دعا دی وصیت کر رہا ہے۔ اوے مسلمانوں ساڈے تے پلے ہی کچھ نہیں، ساڈے تے اعمال نامے گناہاں نال بھرے پینے۔ دعا کریا کرو طویل اپنے پیاراں دی قبر تے کھڑے ہو کے، اپنے باپ دی قبر تے کھڑے ہو کے دعا کریا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ قبر تے کھڑے ہو کے دعا کریا کر یار، اللہ اکبر اللہ۔ اے ماں باپ نے تیرے نال کنیاں محبتاں کیتیاں، پیار کیتے، وفاواں کیتیاں، سردی گرمی تیرے واسطے کی کچھ برداشت نہیں کر دے۔ اللہ دے بندیا تو انہاں واسطے دعا بھی نہیں کر سکتا، تیرے کول ٹائم ہی کوئی نہیں، تو مصروف ہی بڑا ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ میں اکثر کہا کرنا اوے جوانوں اپنے دل و دماغ دی تختیاں تے نوٹ کر لو، لاکھ آن بخارا وچ گلشن اوے مالی باغ تو مکھ پر تاونا نہیں، آواز مارنی نہیں کسے باپ وانگو، پوچھو نو جندہ باپ دنیا تے کوئی نہیں، پوچھو نو جدی ماں دنیا تے کوئی نہیں، آواز مارنی نہیں کسے باپ وانگو، پت کہہ کے کسے گل لاونا نہیں، کہ جویں لاڈ لڈائے نے ماں پیاری، اور جویں لاڈ لڈائے نے ماں پیاری، ایویں لاڈ کسے نے لڈاونا نہیں، دل روندہ رہندا تا فاروق جان والے نے مڑ کے آونا نہیں۔ اللہ اکبر اللہ۔ اپنے جان والے پیارے ماتے دعا کریا کر، رو کے کریا کر، گڑ گڑا کے کریا کر، قبر تے جا کے بھی کریا کر، اور یار دی رات ویلے اٹھ کے بھی کریا کر، اور یار نمازاں دے ٹائم تے بھی کریا کر۔ اللہ اکبر اللہ۔ اے نماتے مخلص ہو کے دعاواں کریا کرو۔ اللہ اکبر۔ حضرات محترم 4 حقوق بیان کر چکے ہیں، 5واں حق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا تہاڈا عزیز دنیا تو جا رہا ہے، دنیا تو جا رہا ہے، آقا فرماندے نے اگر اندے ذمے کوئی قرضہ ہے وے وہ قرضہ ادا کریا کرو۔ اے قرضہ جڑا نا بہت بڑا بوجھ ہے، بہت بڑا بوجھ ہے۔ حضرات محترم توجہ کیجئے، سنن نسائی دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جنازہ پڑھایا، جنازہ پڑھان تو بعد کچھ عرصے بعد نبی پاک نو یاد آیا، اے اللہ دے بندے ہو اور میرے صحابی ہو، ایک دن میں فلاں بندے دا جنازہ پڑھایا سی، اس بندے دے سر تے قرضہ بھی کوئی ایسی کہ نہیں، پوچھنا یاد ہی نہیں رہا۔ صحابہ نے دسیا حضور اس بندے دے قرضہ ہے سی۔ آقا فرماندے نے کیا او دا قرضہ او دے کسی عزیز نے ادا کیتا کہ نہیں، دوست بیلی سجن نے او دا قرضہ چکایا کہ نہیں؟ صحابہ دس دن حضور کسی او دا قرضہ نہیں چکایا۔ آقا فرماندے نے ہے کوئی تواڈے وچوں بندہ جڑا او دا قرضہ ادا کر دے وے، اور فوت ہونے والے دا قرضہ ادا کر دے وے۔ صحابی کھڑے ہو گئے، آندے نے اللہ دے پیارے نبی جی ہاں میں قرضہ ادا کراں گا۔ آقا فرماندے نے جلدی کر، اللہ دے بندیا دیر نہ کر، اگر تو اپنے پائی نو رب دے عذاب تو بچانا چاہنا ہے تے اوندا قرضہ فوری ادا کر دے، فوری ادا کر دے، قرضہ فوری ادا کر دے۔ حضرات محترم اے قرضہ بہت بڑا بوجھ ہے، فوت ہونے والے پیارے دا ساڈے تے حق ہے۔ پہلے تے سانو چاہیے اسی اپنے آپ نو اس قرضے والی پریشانی تو محفوظ رکھیے۔ حضرات محترم اگر انسان ہون دے ناتے قرضہ ضرورت پے گئی تے لے لیا، اگر فوت ہو گئے قرضہ چکا نہیں سکے تے نبی پاک نے وصیت فرمائی ہے آقا جدوں بھی کوئی جنازہ پڑھایا کر دے پہلے نبی پاک پوچھیا کر دے اے اللہ دے بندے اندے ذمے کوئی قرضہ تے نہیں ہے؟ ہاں جی قرضہ ہے۔ آقا فرماندے نے کوئی اندہ بہت چکن واسطے تیار جی تیار ہے، نبی پاک دا جنازہ پڑھا دیتا کر دے۔ آقا فرماندے اگر اندے تے کوئی قرضہ ہے، اگر کوئی اندہ بندہ قرضہ ادا نہیں کرے گا تے نبی پاک اندہ جنازہ نہیں سی پڑھایا کر دے۔
जनादा नबी पाक ने ऐसे बंदे दा नहीं जे बढ़ाया जिंदे सिर ते बोझ लोकां दा, जिंदे सिर ते करदा ही करदा। हजराते मोहतरम आइए तवज्जो कीजिए, ये साडे फौत होने वाले प्यारे दा साडे ते हक है। अगर उनके सिर ते कोई कर्जा है ओदा कर्जा चुकाओ। कर्जा चुकाना किवें है पहले कोशिश करो। अगर अपना कोई माल छड़ के जा रहा है, अगर उनकी जाती कोई विरासत है, ओदी विरासत विचों दा कर्जा अदा किया जाए। अगर विरासत नहीं है फिर उनके अजीजो अकारब सब तो पहले उनके पुत्रां नूं चाहिए उहदा कर्जा अदा करे। हजराते मोहतरम मैं ऐसे ऐसे बेटियां दे बारे भी सुनिया, बाप दी सारी उम्र दी कमाई हड़प कर जाते ने, इधरों फौत हो गया बाबा ते मौलवी साहब ने ऐलान कर दिता है अल्लाह दे बंदिओ ऐ जिहड़ा बाबा दुनिया तो जा रहा है ना, इहदे जिम्मे कोई कर्जा है, इहदा कौन कर्जा चुकाएगा। इंज 5 पुत्र खड़े ने सफ दे विच, 5 पुत्रां दे नाम बाबे ने जमीन ला दी है मरन तो पहले पहले, अपने कर्जे की फिक्र ही नहीं कर सकिया। हजराते मोहतरम तवज्जो कीजिए, मैं तुहानू अपील करांगा पुत्रां नू विरासत जरूर दिओ, बेटियां नू विरासत जरूर दिओ, पर पहले अपने कर्जे की अदायगी का फिक्र करो। ये जिहड़ी तुहाडी औलाद है, खास करके जिहड़े तुहाडे पुत्र ने, इन्हां तुहाडे दुनिया तो जान तो बाद तुहाडी विरासत दे हकदार ते बनना जे, तुहाडे कर्जे दा किसी भी हकदार नहीं जे बनना, किसी भी तुहाडा बोझ नहीं जे चुकना। अपने कर्जे आप अदा करके जाओ जींदियां जी। इन्हां पुत्रां नूं रुखी खुआ लो, सुखी खुआ लो, पर इन्हां पुत्रां दे जिम्मे अपना कर्जा ना छड़ के जाया जे। अज कल दियां औलादां विच वफा कोई नहीं जे। समुंदरी दे इलाके दी गल है, इंज 5 पुत्र खड़े ने, बाबा फौत हो गया, मौलवी साहब ने ऐलान कर दिता इहदे जिम्मे कोई कर्जा है। इंज एक बंदा खड़ा हो गया, कहंदा जी मैं इहदा कहंदे कोलों कर्जा लैना है। और तू कितना कर्जा लाना? 30 लाख रुपया कर्जा लाना, लियाओ भी एदा कर्जा चुकाओ ना। ये जड़ा बंदा कर्जा लैन वाला है आंदा उन्नी देर एदा जनाजा नहीं पढ़न दियांगा जब तक मेरा कर्जा नहीं चुकाया जाएगा। इस बाबे दे 5 पुत्र ने, 5 मरब्बे दा मालिक है बाबा। एक बेटी है, 5 मरब्बे इन्हें अपने 5 पुत्रां नूं दे दिते ने। बेटी दे नाम मरला भी जगह नहीं सुलाई। ऐ जुल्म करोगे ते फिर नतीजा भी जालमा वाला निकलेगा। हजराते मोहतरम तियां नू हक दिओ, तियां नू अपनी विरासत च जरूर शामिल करया करो। कुरान च अल्लाह ने कहा यूसीकुमुल्लाहु फी औलादिकुम लिज़्ज़करि मिस्लु हज़्ज़िल उन्सयैन। हजराते मोहतरम तवज्जो कीजिए, इन्हें अपने पुत्रां नू सब कुछ दे दिता। जनाजे दा टाइम है, हुण 5 पुत्र पहली सफ च खड़े, इमाम दे करीब खड़े ने। ऐलान हो गया कर्जा लेना है। 5 पुत्रां ने धौना सट दित्तियां ने, कोई सिर तां नहीं चुकदा पिया किते मेरे ते बोझ ना आ जाए, मेरे ते भार ना पै जाए। इंज जनाब इहदा जनाजा नहीं हो रहा। खबर उड़दियां उड़दियां घर पहुंच गई। एक बेटी है, उन्हें पता लग्या मेरे बाबे दी मैयत पई है कि जनाजा नहीं हो रहा। पता लग्या कि मेरे बाप दे सिर ते कर्जा। इंज चादर लई ते दौड़दी हुई जनादगाह च पहुंच गई। जनादगाह च पहुंची है, आके कहंदी है किन्ने मेरे बाप कोलों कर्जा लेना है। अल्लाह दे बंदिया इंज करके चाबी जेब चो कड्डी ते चाबी ओदे सामने रख देंदी है। आंदी है मेरा मकान है जिदे विच मैं रह रही हाँ, ये मेरे खामद दे ना है, खामद नाल मैं आपे सामना कर लांगी। ऐ मेरे मकान दियां चाबियां तू ले लै ते मेरे बाबे दा जनाजा होण दे। अल्लाहु अकबर अल्लाह। हजराते मोहतरम दसन वाले ने दसिया वो जिहड़ा बंदा कर्जा लैन वाला सी ना, वो कहंदा मैं कर्जा बाबे कोलों लेना नहीं, मैं ते इहदा कर्जा देना है, पर मैं वारस प्या लभदा सा। इहदा वारस कौन है? इहदे वारस इहदे पुत्र नहीं, असल इहदी वारस इहदी बेटी है। असल वारस कौन है? दी बेटी है। अल्लाहु अकबर अल्लाह। हजराते मोहतरम मैयत दा कर्जा अदा करना, औलाद दे जिम्मे कर्जा चुकिया करो। जिहड़ा फौत हो जाए ओदा कर्जा चुकाया करो। कर्जा कितना बड़ा बोझ है। एक दिन नबी पाक तशरीफ फरमा, हजराते मोहतरम एक जवान आया नबी पाक को आया, आके कहंदा हुजूर मैं अल्लाह दे रस्ते ते जिहाद करा, मुजाहिद बन के जावां, अल्लाह दी राह ते अपनी जान पेश कर दियां शहीद हो जावां। क्या अल्लाह शहादत दी वजह तो मेरे
گناہ معاف کر دیں گے؟ آقا نے فرمایا ہاں ہاں تیرے سارے گناہ اللہ معاف کر دیں گے۔ اے چائیں چائیں جا رہے ہیں، شہید ہوواں گا، مجاہد بنا گا، شہادت دا رتبہ ملے گا، اللہ سارے گناہ معاف کر دیں گے۔ تھوڑا دور گیا، نبی پاک نے صحابی نو بلایا، اینو بلاؤ واپس ذرا، واپس آ گئے۔ آقا فرماندے نے اے اللہ دے بندیا، آسمانہ تو ہونے ہونے جبریل میرے کھول آیا ہے، جبریل نے آ کے مینوں رب دا پیغام دیتا ہے، اللہ تیرے سارے گناہ معاف کر دیں گے پر تیرا قرضہ معاف نہیں کرنا۔ قرضہ چھڑ کے جائے گا تو وہ معاف نہیں ہونا، او تینوں چکانا پینا ہے۔ اللہ اکبر اللہ۔ فوت شدہ پیارے دے حقوق، 5 حقوق میں بیان کر چکے ہیں، حضرات محترم توجہ کیجئے۔ آئیے چھٹا حقوق، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے جڑا ساڈا پیارا دنیا تو جا رہا ہے، آقا فرماندے نے ایندے ذمے اگر کوئی روزے رہ گئے نے، او دے روزے دی ادائیگی بھی او دے برا ساتھ لازمی ہے، او دے برا ساتھ او دی طرفوں روزے رکھن گے۔ ماں فوت ہو گئی تے بیٹیاں بیٹے روزے رکھن گے، باپ فوت ہو گیا تے بیٹے بیٹیاں روزے رکھن گے، عزیز و اقارب وچوں کوئی فوت ہو گیا انہاں دے روزے تواڈے ذمے نے جڑے برا ساتھ نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دی حدیث، ممادا وعلیہ سیام فإنہو سام عنہ ولیہ۔ آقا فرماندے نے جڑا بندہ دنیا تو چلا گیا اس حالت وچ کہ او دے تے روزیاں دا قرضہ باقی ہے، رمضان آیا کوئی بی بی او دی ماں واری آ گئی، بیچاری روزے نہ رکھ سکی، روزے رہ گئے، اگلے سال دے روزے آن تو پہلے بیچاری فوت ہو گئی اور او روزے نہیں رکھ سکی، یا بیماری دی وجہ تو روزے رہ گئے یا سفر دی وجہ تو روزے رہ گئے۔ آقا نے فرمایا اے فوت ہونے والا دنیا تو چلا گیا ہے، ہن جڑا ایندے ذمے روزیاں دا قرضہ ہے، آقا فرماندے نے ایندے برا سا اے دی طرف روزہ رکھن گے، اے دے برا سا تے لازمی ہے، انہاں دے روزیاں دی ادائیگی او قرضہ اے دے برا سا ادا کرن گے۔ اور ابو داؤد شریف دی حدیث، جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بی بی انج سفر تے جان لگی ہے، سمندری سفر ہے، سمندری سفر کر لگی، انہیں نیت کر لی، نظر مان لئی، اللہ اگر سمندری سفر میرا خیریت نال گزر گیا، خیریت نال چلی گئی تے خیریت نال واپس آ گئی، اللہ میں نظر ماننیا میں 1 مہینے دے روزے رکھاں گی، واپس خیر و عافیت نال آ گئی تے آ کے 1 ماہ دے روزے رکھاں گی۔ اے بی بی واپس خیر و عافیت نال پہنچ گئی، قدرت خدا دی اے بی بی اللہ نو پیاری ہو گئی، فوت ہو گئی، انہیں نظر مننی سی پر روزے نہیں رکھ سکی، اے دی بیٹی اے دی ہمشیرہ نبی پاک کھولائی، انہیں نبی پاک نو آ کے سوال کیتا ہے حضور جی اس طرح میری والدہ یا میری ہمشیرہ دنیا تو جا چکی ہے، انہیں بیری سفر کرن لگیا، نظر مننی سی، میں سفر تو واپس آواں گی، 1 ماہ دے روزے رکھاں گی، قدرت اللہ دی سفر کر کے گھر پہنچی ہے تے اللہ نو پیاری ہو گئی ہے، روزے نہیں رکھ سکی۔ آقا نے فرمایا جڑی انہیں نظر مننی ہے او دا قرضہ چکانا تواڈے ذمہ لازمی ہے، تساں او لازمی کردہ چکانا ہے، او دے روزیاں دی ادائیگی تساں کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم 7واں حق میت دی طرف جڑا دنیا تو جا رہا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میت دی طرفوں صدقہ کریا کرو، جڑا کوئی تواڈا پیارا دنیا تو چلا گیا ہے، باپ چلا گیا، ماں چلی گئی، تواڈا کوئی رشتہ دار چلا گیا، تواڈی کوئی ہمشیرہ چلی گئی، کوئی بھی دنیا تو رخصت ہو گیا ہے، فرمایا او دے واسطے صدقہ کریا کرو، صدقہ کرو گے اللہ تعالی جتنا ثواب صدقہ کرن والے نو دین گے اونا فوت ہون والے نو بھی اللہ برابر عطا کرن گے۔ نبی پاک تشریف فرما، ایک جوان آیا آ کے آندا حضور جی میری والدہ فوت ہو گئی ہے، میں چاہنا کہ اپنی امی دینا دا صدقہ کراں تے میں نو دسو نا میں اپنی والدہ دینا تے کیڑا ایسا صدقہ کراں جدی وجہ تو میری ماں نو سب تو زیادہ ثواب پہنچے۔ آقا فرماندے نے اپنی ماں نو ثواب پہنچانا چاہنا ہے تے پانی دا انتظام کر دے،
راہ چل دی جگہ تے پانی دا انتظام کر دے، لوگ پانی پین، مسجد چے پمپ لگوا دے، مدرسے چے پمپ لگوا دے، ٹوٹیاں لگوا دے، ٹینکی رکھا دے، اے سارے پانی دے وسائل نے حضرات، پور کرا دیو، پمپ لگوا دیو، ٹوٹیاں لگوا دیو، ٹینکیاں رکھا دیو، اے سارے پانی مہیا کرنے والے وسائل نے۔ فرمایا تو پانی دے انتظام کر دے، جب تک لوگ پانی تو سیراب ہوندے رہن گے اللہ تیری ماں نو قبر چے پئی نو برابر ثواب عطا کرے گا۔ اللہ اکبر اللہ، اے ساڑھے فوت ہونے والے پیارے دا ساڑھے تے حق ہے، اسی ہوندے تے جان تو بعد ہو دے نا دا صدقہ کریے، ہو دے نا دا صدقہ مسجد چے پنکھا لگوا دیو، مسجد چے اللہ تو ویک دے وے تیسی لگوا دیو، ہوئے غریباں نال تاون کر دیو، ماڑیاں نال تاون کر دیو، بیوہ عورتاں نال تاون کر دیو، یتیم بچیاں دے سیران تے دستے شفقت رکھ دیو، جب تک اس صدقے تو وہ سراب ہوندے رہن گے اللہ تو آڑے فوت ہونے والے پیاریاں نو اللہ برابر دا اجر و ثواب عطا کرنگے۔ حضرات محترم 8واں حق فوت ہونے والے دا جڑا دنیا تو جا رہا ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ دنیا تو چلا گیا ہے او دی توہین نہ کریا کرو، انہوں گالا نہ کڈیا کرو، اندیاں برائیاں نہ کریا کرو، او دے مندے جڑے کم کر گیا ہے وہ لوگاں دے سامنے بیان نہ کریا کرو، لوگاں دے سامنے او دیاں صفتاں بیان کریا کرو۔ آقا فرماندے نے تسی کسے دے بارے حسن ظن رکھو گے، آج تسی کسے دیاں خوبیاں بیان کرو گے، کل لوگ تہاڈیاں بھی اچھائیاں بیان کریں گے۔ آج کچھ تسی کسے دے آبا نو ٹٹولو گے، آج تسی کسے دے پردے چاک کرو گے، کل تواڈے بھی چاک ہو جانے نے۔ اور حضرات محترم نبی پاک دا زمانہ آقا تشریف فرما، صحابہ بھی کول بیٹھے نے، انج جنازہ گزرے ہے، صحابہ فرماندے نے حضور اے جڑا جنازہ گزر رہا ہے نا، اے فوت ہونے والا، ان دے اندر اے خوبیاں اے اچھائیاں، آقا فرماندے نے واجبات واجبات واجبات۔ پھر تھوڑی دیر دے بعد ایک جنازہ گزرے ہے، آقا دے سامنے او دیاں جناب اینڈ کر کے برائیاں بیان کیتیاں گئی ہیں، ان دے برے کم نبی پاک دے سامنے دسے گا۔ آقا فرماندے نے واجبات واجبات واجبات۔ صحابہ فرماندے نے حضور پہلے واتے بھی واجبات، دوسرے واتے بھی واجبات۔ نبی پاک نے فرمایا پہلے بندے دیاں تسی خوبیاں بیان کیتیاں نے، جدی وجہ تو میں کہہ دیتا ہے اللہ تعالیٰ نے دے واتے جنت واجب کر دیتی ہے، دوسرے بندے دیاں تسی برائیاں بیان کیتی ہیں، برائیاں سنن دی وجہ تو میں کہہ دیتا ہے اللہ تعالیٰ نے اس بندے واتے جہنم دی آگ نو واجب کر دیتا ہے۔ تواڈیاں گواہیاں پینیاں نے، نبی پاک نے فرمایا تواڈیاں قیامت والے دن گواہیاں پینیاں۔ اس واسطے جڑا فوت ہو جائے نا، اور یار کوئی گل نہیں، انسان جو ہے کمیاں کتائیاں وعدے کاٹے ہر بندے چے نے، میرے چے بھی نے، تواڈے چے بھی نے، تے یار جڑا فوت ہو جاوے انہوں تو بخش دیا کرو یار، معاف کر دیا کرو، کوئی گل نہیں۔ بڑے بڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کتنے ظلم ہوئے، کتنیاں زیادتی ہوئیاں، تے نبی پاک نے جیندیاں جی معاف کر دیتا سی، تے سانو درد دیتا ہے کہ جڑا بندہ دنیا تو ٹر جائے تسی انہوں بھی معاف کر دیا کرو، ان دیاں برائیاں اچھالیا نہ کرو، ان دے عیباں نو اچھالیا نہ کرو، لوگاں دے سامنے بیان نہ کریا کرو۔ حضرات محترم 8 حقوق میں تواڈے سامنے فوت ہونے والے دے بیان کر چکے ہاں۔ 9واں تے آخری حق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تواڈے ماں باپ یا تواڈا کوئی عزیز دنیا تو رخصت ہو گیا ہے، فرمایا جڑا چنگا کام او دنیا تے جان لگیا کر گیا سی نا، تسی اس چنگے کام دا مشن جاری رکھنا ہے۔ چنگا کام کوئی دنیا تے کر گیا نا، اس مشن نو جاری رکھنا ہے۔ مثال طور تے تواڈے والد محترم دنیا تو جاندیاں جاندیاں انج جناب دنیا تے جب تک زندہ رہ دین دا کام کر دے رہے، دین واتے محنتاں تے کوششاں کر دے رہے۔ حضرات میں فخر نہ نہیں گل کرن لگا، فخر اللہ نو پھبدا وڈیائی نہیں، اور یار تربیتاں دا حصہ ہویا کردا ہے۔ اللہ دے فضل و کرم نال رب دی توفیق نال ساڈے والد محترم جتھے لیٹے نے اللہ قبر روشن
روشن فرمائے، اللہ درجے بلند فرمائے، اینڈ دنیا تو جا رہے نے حضرات محترم جب تک زندہ رہے فجر دی نماز تو بعد ڈیلی مرکزی مسجد تے درس قرآن دیندے رہے، حتی الامکان خطبہ تے جمعہ بھی پڑھان دے رہے، حتی الامکان والد محترم دکان تے بہ کے آن والے گاہکانوں میں وسیعتاں تلقینہ کر دے رہے، لوگاں دی اصلاح دا بیڑا اٹھائی رکھیا جب تک زندہ رہے۔ الحمدللہ اللہ دے فضل نال آتا ساڑھے چ منتقل ہوئی ہیں، اللہ دے فضل و کرم دے نال آج 5 بھائیاں ممبر رسول تے کھڑے ہیں، جمعے پڑھا رہے ہیں۔ الحمدللہ جب تک کہ جمعے پڑھان دے رہاں گے، نمازہ پڑھان دے رہاں گے، او یار قرآن دی تبلیغ کر دے رہاں گے، معاشرے دی اصلاح کر دے رہاں گے، جتنا ثواب اللہ نے سانو عطا کرنا ہے برابر ساڑھے والد محترم نو بھی عطا کرنا ہے۔ والدین دا مشن جاری رکھو۔ اور جس دن ساڑھے والد محترم دنیا تو گئے سی نا تے میں اپنی اینا کننا نہ لوگاں دے منہ جو گل سنی سی، مولوی احمد علی جڑی اپنی اولاد نو وراثت دے کے گیا ایسی اللہ نے کسی نو بھی نہیں دیتی وہاں چھے۔ اے ہے وراثت، اپنے بچیاں نو مالو زر چے نہ پسا کے جاؤ، مالو زر دے کے جاؤ گے تے نہ تو انہوں بھی یاد نہیں رکھنا، اینی ہرس لگ جانی ہے دولت دی۔ سراب ایجنسی دا مالک، سائیکل ایجنسی سراب دا مالک ہسپتال چے پیا کرونا ہو گیا، دل کیتا میری اولاد نو ملاؤ، ڈاکٹرہ فون کیتا پترہ گیا ساڑھے کو ٹائم ہی کوئی نہیں، فوت ہو گیا۔ فوت ہون تو بعد انہوں نے دسیا گیا کہ توڑا پیو فوت ہو گیا ہے۔ حضرات محترم ہاسپٹل دی انتظامیہ نے خود دا جنازہ پڑھا کے دفنا دیتا ہے، پتر کسے نو بھی دا جنازہ پڑھنا نصیب نہیں جی ہویا۔ کی کرنا ہے دولت نو، کی کرنا ہے دنیا دی عیش و عشرت نو؟ اور میرے پیارے بھائی اگر چاہتے ہو نا کہ ساڑیاں اولاداں ساڑھے دنیا تو جان تو بعد ساڑھے حقوق ادا کرن، پھر اللہ دا واسطہ دے کے میں تو انہوں اپیل کرانگا اپنے بچیاں دی تربیت کرو۔ اے جڑے 9 حقوق میں تو انہوں دسے نے سی ڈی ریکارڈ ہو چکی ہے، انشاءاللہ ہر بندے کو حبیب اسلامک سینٹر تے اے پہنچے گی، اے خود بھی یاد کرو، اپنے بچیاں نو سناؤ اور انشاءاللہ تربیت کرو اپنے بچیاں دی۔ تسی دنیا تو جاؤ گے تو بچے توڑے 9 حقوق ادا کرنگے۔ مسند احمد دی حدیث ہے، نبی پاک نے فرمایا ماں باپ دنیا تو چلے گئے، قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ انہوں نے بہت بلند و بالا درجے عطا کرنگے۔ اے خود کہنگے ماں باپ اللہ سونے اسی تے ایڈے چنگے کام کیتے ہی نہیں سی پر سانو اینا مقام کیویں مل گیا ہے۔ آواز آئے گی تسی دنیا تو جلدی آ گئے سی، لیکن آندے آندیاں اپنے بچیاں نو انگلی نہ لگا کے مسجد دا منہ وکھایا، مدارس دا منہ وکھایا، دین دی تعلیم دلوائی، بچیاں نو اپنے حقوق تسی دس کے گئے سی، تسی دنیا تو ٹر گئے سی، تواڈے بچے نمازاں پڑھ دے رہے، ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی والی والدیا۔ تیرا بیٹا تیری بیٹی جدوں نماز پڑھے گی جتھے اپنی بخشش دی دعا کرے گی اللہ مینوں معاف کر دے، اوتھے اے وی نال کہے گی اللہ میرے ماں باپ نو بھی معاف کر دے، نال نال بخشش دی دعا کرے گی، نال نال انہاں دی نیکیاں دی وجہ تو روزے قیامت اللہ اتنا اجر عطا فرمان گے۔ اللہ فرمان گے تواڈے دنیا تو جان تو بعد تواڈیاں اولاداں نے تواڈے نیکی والے مشن نو جاری رکھیا سی، اس مشن دی وجہ تو اللہ فرماندے نے میں تواڈیاں نیکیاں آپ دے بینک وچ کاؤنٹ کردا گیا، سٹور کردا گیا، اج اللہ تعالیٰ تانوں دا بدلہ عطا فرما رہا ہے۔ اللہ دی بارگاہ چ دعائے اللہ تعالیٰ مینوں تانوں سانوں سارے نوں اپنے فوت شدہ جو ساڈے والدین عزیز و اقارب دنیا تو جا چکے اللہ سانوں انہاں دے حقوق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔